الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ. حضرات ذی وقار، صاحبو، ساتھیو، عزیز مسلمان بھائیو، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات لئی خاص، جو پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، مشکل کشا، حاجت روائے، انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں، امام اعظم، خطیب اعظم، امام الانبیاء، خطیب الانبیاء، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات تے میرا اللہ میری اور تساں حضرات دی طرفوں بے شمار درود و سلام نازل فرمائے. حضرات ذی وقار، آج دی اے عظیم و شان فقید المثال کانفرنس میرے محترم بھائی ماہر حاجی محمد یاسر ابراہیم صاحب حافظہ اللہ تعالی اور انہاں دے رفقا، مسجدی انتظامیہ، نمازی، جماعتی احباب، انتہائی ادب و احترام دے لائق عالم با عمل فضیلت الشیخ حضرت مولانا حافظ محمد شبیر عالم صاحب حافظہ اللہ تعالی اور انہاں دے رفقا جن احباب نے دن رات تگو دو محنت کوشش کاوش کر کے آج دے اس پروگرام اور کانفرنس نو کامیاب بنان لئی اللہ پاک کولو دعاواں بھی کیتیاں اور دوست احباب نو دعوت بھی دیتی، محنت بھی کیتی. دعا فرماؤ اللہ اپنی رحمت نال قبول فرما کے دنیا آخرت دی بہتری دا سبب بنا دین، اور اللہ رحیم و کریم ساڈا سارے اندہ مل بیٹھنا قبول فرما کے اللہ سانو بغیر حساب تو جنت الفردوس دا داخلہ نصیب فرما دین. آج دی کانفرنس دا موضوع فضائل قرآن، ماشاءاللہ بڑا ہی عظیم، بڑا ہی پیارا اور بڑا ہی اعلیٰ عنوان کانفرنس دا میرے بھائیاں نے دیتا ہے.
ذرا ڈبل آواز کٹ کر کے نا سادہ آواز کر کے کھولو، ہلکی جی کو دیو، جزاکم اللہ خیر۔ حضرات، قرآن ایک ایسی عظیم کتاب ہے، دنیا کائنات دے اندر جس انسان نے اللہ دے قرآن نال تعلق جوڑ لے، اللہ پاک نے اس بندے دی دنیا بھی بہتر کر دیتی ہے، اللہ آخرت بھی بہتر فرما دیتی۔ آج الحمدللہ اسی اللہ دے پاک کر مسجد دے اندر قرآن و حدیث دیاں باتاں سنان لئی جمع ہوئے ہیں۔ وجہ اور سبب فضیلت الشیخ حضرت حافظ محمد شبیر عالم صاحب حافظ اللہ تعالی اور انہوں نے جماعتی احباب قرآن پاک دے نال ایک لگن، قرآن پاک دے نال ایک محبت، قرآن دا ایک ذوق، قرآن دا ایک شوق، قرآن دا ایک پیار، قرآن دا ایک جذبہ، قرآن دا ایک ولولہ، قرآن پاک دے نال محبت دا اے عالم ہے کہ ماشاءاللہ ہر سال دی اے روٹین ہے کہ اللہ پاک دے فضل و رحمت دے نال ایک مہینے دے اندر 10 سپاریاں دی تلاوت نمازاں دے اندر مکمل ہو رہی ہے، اور پورے سال دے اندر کدی 2 مرتبہ، کدی 3 مرتبہ، کدی 4 مرتبہ اللہ دے قرآن دی تلاوت مکمل حضرت حافظ صاحب فرما رہے نے اور سامعین سن رہے نے۔ ماشاءاللہ بڑی خوشی ہوئی کہ 2 مرتبہ رمضان المبارک تو بعد قرآن پاک مکمل کر کے تیسری مرتبہ غالباً 7 سپارے ماشاءاللہ تساں حضرات سماعت فرما چکے ہو۔ دعا فرماؤ اللہ رحیم و کریم اے محبت اے پیار قبول فرما کے کل قیامت دے دن بغیر حساب تو جنت الفردوس دا داخلہ نصیب فرما دیں۔ حضرات، قرآن پاک دے نال محبت، قرآن دا پیار انسان نو نصیب ہو جانا یہ بہت بڑا اعزاز، بہت بڑی خوش نصیبی ہے۔ میں ایک حدیث مبارکہ عرض کرنا انشاءاللہ بات سمجھ آئے گی۔ پوری کائنات دے سردار نبی خاتم النبیین پیغمبر جنہاں نو اللہ نے صاحب قرآن بنا کے اس کائنات دے اندر مبعوث فرمایا، انہاں دی محبت دا اے عالم ہے کہ اللہ پاک کولوں دعا کر دینے اے عرشاں والے یا شاہا انت جعل القرآن ربیع قلبی، اے کائنات دے خالق و مالک تو قرآن نو میرے دل دی بہار اور رونق بنا دے۔ اور قرآن دے نال تعلق، قرآن دے نال پیار، قرآن دے نال محبت دا کی عالم ہے۔ آقا علیہ السلام قرآن نال کنا پیار کر دینے، آؤ ذرا ایک 2 حدیث مبارکہ سنو انشاءاللہ بات سمجھ آئے گی، اور پھر اے حدیث مبارکہ اپنے سامنے رکھنا کہ نبی علیہ السلام اللہ دے قرآن دی محبت دا سوال اللہ پاک کو فرما رہے نے۔ کیا عالم، کیا محبت، کیا ذوق ہوئے گا قرآن پاک دا۔ اللہ کرے اللہ پاک سانو سارے انو قرآن دی محبت نصیب فرما دیں۔ اونچی کو آمین۔ جندہ جندہ دل کردہ ہے اللہ قرآن نو میرے دل دی بہار بنا دے، دونوں ہاتھ کھڑے کر کے جواب دے آجے۔ عرشاں والے شاہ اپنی خاص رحمت نال قرآن نو ساڑے سارے اندے دلان دی بہار بنا دے۔ آواز تاڑی میرے تک نہیں پہنچی، پھر ذرا محبت نہ جواب دیو۔ عرشاں والے شاہ ساڑے سارے اندی دلان دی بہار اور رونق اپنے قرآن نو بنا دے۔ توجہ کرنا ذرا غور فرمانا، قرآن دی محبت دا سوال کرنا بھی نبی پاک علیہ السلام دی سنت ہے۔ آقا علیہ السلام نے اللہ پاک کو قرآن دی محبت دا سوال کیتا ہے اور محبت دا عالم کیے۔ توجہ کرنا ذرا غور فرمانا، میری اور تہاڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد، بولو بولو جناب محمد۔ ویسے اینی سردی آئی نہیں جنہی تسی بنا گئے جے۔ نبی علیہ السلام نے فرمایا ایک واری درود پاک پڑھئے، اللہ پاک 10 نیکیاں عطا کر دینے، 10 گناہ معاف کر دینے، اور اللہ رحیم و کریم 10 درجے بلند فرما دینے۔ گج کے درود پڑھو جناب محمد۔ عزیزان من آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی، رب دے حبیب علیہ السلام میرے آقا
میری مکی مدنی سرکار کونی جنہ جیاں کائنات اندر آیا کوئی نہیں، مالک حقیقی نے بنایا کوئی نہیں، اے پوری کائنات اندر کوئی نہیں، دنیا کائنات دیو لوگوں کون میرے آقا جنہ دے بارے میں تے اکثر کہا کرنا وا او اچھی آن والا، اچھی شان والا، او بھلے بھاگ والا، بھلے راج والا، او لڑ لگے آندی بڑی لاج والا۔ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا میری مکی مدنی سرکار دا پیار اللہ دی قرآن نل کس انداز دا اور دنیا کائنات دے لوگو عرشاں والی رب رحمان نے قرآن نازل فرمایا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے یہی قرآن لوگاں دے سامنے پیش فرمایا۔ میرے آقا نے اللہ دی قرآن دیا تلاوتاں شروع کی تیاں نے لوگ مخالف ہو گئے نے، لوگاں میرے آقا نو پتھر ماری نہیں، میرے پاک پیغمبر علیہ السلام تی لوگاں نے ظلم و ستم شروع کر دیتی نہیں۔ رب دے حبیب علیہ السلام نے اللہ دا قرآن سنایا، لوگاں پابندیاں لگا دیتیاں نہیں، میرے آقا تے نظر بندیاں لوگاں لگا دیتیاں نہیں، لیکن میں صدقے جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دا اللہ دے قرآن نل پیار کتنا، رب دے قرآن نل محبتاں کتنیاں۔ خالق کائنات نے فرمایا لوگو لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا من قبل لفی ضلال مبین۔ خالق کائنات نے فرمایا لوگو میں اللہ نے احسان کیتا مومنین تے، کدوں احسان کیتا؟ فرمایا اذ بعث فیہم رسولا من انفسہم، جدوں میں اللہ نے انہاں اندر اپنا رسول مبعوث فرمایا، جدوں میں رب نے انہاں اندر اپنے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اس کائنات دے اندر مبعوث فرمایا، اور میرے آقا کی مشن لے کے آئی نہیں، فرمایا یتلو علیہم آیاتی، اللہ دا قرآن تلاوت کرن لئی رب دے قرآن دیاں آیات مبارکہ لوگاں نو سنان لئی میرے پاک پیغمبر علیہ السلام اس کائنات دے اندر تشریف لے کے آئی نہیں۔ میرے امیر میرے پاک پیغمبر علیہ السلام نے پھر اللہ دا قرآن سنایا، لوگاں پتھر ماری نہیں، لوگاں گالیاں دیتیاں نہیں، لوگاں شاعر اور مجنون آکھیا، لوگاں سیب ابی طالب دی گھاٹی اندر میرے پاک پیغمبر علیہ السلام نو قید کر کے رکھ دیتا، لیکن میں صدقے جاواں میرے پاک پیغمبر علیہ السلام نو جدوں بھی جس موقع تے موقع ملے یا جس بھی جگہ تے میرے آقا نو وقت ملے یا میرے آقا نے اللہ دے قرآن دیاں تلاوتاں کیتیاں، لوگ سو جاندے نہیں، میرے آقا رات دیاں تاریکیاں اندر اللہ دے قرآن دیاں تلاوتاں کر دینی، رب دے قرآن دیاں تلاوتاں رب دے حبیب علیہ السلام فرمان دینی، اور لوگوں میرے آقا نے کس انداز نال اللہ دا قرآن پڑھیا۔ آج دے حالت بھی آج دی مسلمان دی کیفیت بھی اگر جماعت کران دیاں امام صاحب کوئی 2-4 منٹ زیادہ لگا دین تے اسی گلاں شروع کر دینے مولوی جی تراویحاں شروع کر دیتیاں جی، مولوی جی کی ہو گیا ساڈا فلاں کم بھی رہ گیا، ساڈی فلاں مصروفیت بھی رہ گئی، مولوی صاحب بڑے تھکے ہونے نماز بڑی لمبی کر دی
دیتی جی، لیکن میں صدقے جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دی عظمت دے کے آکے نہیں، میرے آقا دی شان دے کے آکے نہیں، میرے پاک پیغمبر علیہ السلام دا اللہ دے قرآن نال پیار تے محبت کس انداز دائی میرے پیغمبر دا غلام بیان کر دے۔ فرمایا دنیا کائنات دیو لوگو، ایک رات میں ویکھیا رب دے حبیب علیہ السلام اللہ اکبر کہہ کے رب دے سامنے کھڑے ہو گئی نہیں، او بابا لذت دی رات کھلونے دی، ہاتھ بن کے قیدی ہونے دی، سونے رب دے اگے رونے دی، پڑھو لا الہ الا اللہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا میری مکی مدنی سرکار رات دیاں تاریکیاں اندر رب دے سامنے کھڑے ہو گئے نہیں۔ واہ سبحان اللہ، کیسا پیارا منظر ہوئے گا جدوں میرے آقا اس مقام اس جگہ تے کھڑے نہیں، جے ہو جی جگہ اللہ نے پوری کائنات اندر بنائی کوئی نہیں، اور جیڑا کھڑا بھی وہ بھی پوری کائنات تو اللہ تے افضلی، جس رب دے سامنے کھڑا او پوری کائنات دا خالق و مالک تے رب رحمانی اللہ پاک دے سامنے میرے آقا کے آمدی حالت اندر کھڑے نے۔ میرے آقا پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین۔ سورۃ الفاتحہ دیاں ادھر تلاوتہ مکمل ہوئی یعنی میرے پاک پیغمبر علیہ السلام دا غلامی ہے بھی چھوٹا جیا بچہ آکے میرے آقا دینال بائیں سائیڈ تے کھڑا ہو گیا، میرے پاک پیغمبر علیہ السلام نے امدی کن تو پکڑے تے اپنی دائیں سائیڈ تے کھڑا کیتا، دسے اب دنیا کائنات دیو لوگو مقتدی امام دی دائیں سائیڈ تے کھڑا ہوئے گا، میرے پاک پیغمبر علیہ السلام نے لوگوں نماز پڑھنا شروع کر دیتی ہے۔ ادھر سورۃ الفاتحہ دی تلاوت مکمل ہوئی ہے، میرے آقا نے سورۃ البقرہ دیا تلاوتاں شروع کر دیتی نے، کیوں وجہ کی رب دا قرآن کہندا ہے یتلو علیہم آیاتی، میرا پیغمبر قرآن پڑھن والا، میرا پیغمبر قرآن سنان والا، میرا پیغمبر قرآن دیا دن رات تلاوتاں فرمان والا، کیسا عظیم پیغمبر، کیسا پیارا پیغمبر، اللہ دے قرآن نال کنا پیاری لوگوں میرے آقا نے سورۃ البقرہ دی تلاوت شروع کی تھی۔ آقا پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ پڑھ کے آقا پڑھ دینے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ھم یوقنون علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ میری مکی مدنی سرکار نے سورۃ البقرہ دیاں تلاوتاں شروع فرما دیتیاں نے، میرے پیغمبر دا غلام، میرے نبی دا جانثار، میرے پیغمبر دا پروانہ دیوانہ نال کھڑا اللہ دا قرآن سماعت کری جا رہی ہے، لوگوں تلاوت کر دیاں
پہلا سپارہ مکمل ہو گیا۔ صحابی فرماندے نے لوگوں میں سوچیا پہلا پارا مکمل ہوئے گا، آقا رکوع فرما دیں گے، لیکن میں سر کے جاواں سونیا تہاڈا قرآن دے نال پیار کنا، قرآن دے نال محبتاں کنیاں۔ آقا نے دوسرے سپارے دی تلاوت شروع فرما دیتی ہے۔ صحابی فرماندے نے لوگوں میں سوچے یا دوسرا سپارہ مکمل ہوئے گا، آقا رکوع فرما دیں گے، لیکن میرے پیغمبر دی عظمت دے کے آقا نے دوسرا سپارہ مکمل ہویا، پھر بھی تلاوت جاری رکھیے۔ میرے پیغمبر دا غلام بھی کھڑا ہو کے اللہ دا قرآن سنی جا رہی ہے۔ لوگوں دوسرا سپارہ مکمل کر کے آقا تیسرے سپارے دی تلاوت شروع فرما دیں۔ صحابی فرماندے نے لوگوں میں سوچے یا سورۃ البقرہ مکمل ہو جائے گی، آقا رکوع فرما دیں گے۔ ادھر سورۃ البقرہ دا اختتام ہویا، آقا پھر پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ آقا اللہ دا قرآن پڑھ دینی، رب دے قرآن دیاں تلاوتاں مسلمانوں سورہ نساء دیاں تلاوتاں شروع ہو گئیاں نے۔ رب دے حبیب علیہ السلام نے سورہ نساء بھی مکمل تلاوت فرما دیتی ہے۔ صحابی فرماندے نے لوگوں میں ہے چھوٹا جیا بچہ، تھکاوٹ بڑی ہو گئی ہے، لیکن اللہ دے قرآن نال پیار بڑا، رب دے قرآن نال محبت بڑی۔ اور دنیا کائنات دیو لوگوں آج کوئی دنیا دا قاری قرآن پڑھے، لوگ بڑے شوق نال سن دینے، او کنا سہانا منظر ہوئے گا جدو صاحب قرآن اللہ دا قرآن پڑھتے ہون گے تے میرے آقا دا غلام میرے نبی کولوں قرآن دیا تلاوتاں سن رہا ہوئے گا۔ سورہ نساء مکمل ہو گئی ہے، آقا نے پھر پڑھیا بسم اللہ الرحمن الرحیم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم۔ لوگوں سورہ آل عمران دیا آقا نے تلاوتاں شروع فرما دیتیاں نے۔ توجہ مکمل میرے ول کریا جی، رب دے حبیب علیہ السلام نے سورہ آل عمران دی تلاوت فرمائیے۔ صحابی رسول فرماندے نے لوگوں سورۃ البقرہ بھی مکمل ہو گئی، سورۃ النساء بھی مکمل ہو گئی، سورہ آل عمران بھی میرے آقا نے مکمل تلاوت فرما دیتی ہے۔ آ میرا ویر ذرا غور تے کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام دا اللہ دے قرآن نال پیار کیویں دا، میرے آقا دیاں محبتاں اللہ دے قرآن دے نال کس انداز دیاں نہیں۔ لوگوں ایک سپارہ نہیں، دو نہیں، تین نہیں، میرے آقا نے 5 سوا 5 سپارے ایک ہی رکعت اندر تلاوت فرما دیتے نہیں۔ ایک ہی رکعت اندر میرے آقا نے کم و پیش سوا 5 سپاریاں دی تلاوت فرما دیتی ہے۔ اور لوگانوں دس دیتا کہ لوگوں انج کر کے رب دے قرآن نال پیار کری دے، انج کر کے اللہ دے قرآن نال محبتاں کری دیاں نے۔ لوگوں اینا قرآن میرے آقا نے کھڑیاں ہو کے پڑھے آؤ۔ ایک دن میری تیری امی جان صدیقہ کائنات سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ سوال کر دیاں نے، سونےو تہاڈا گناہ بھی کوئی نہیں، تہاڈی غلطی بھی کوئی نہیں،
نہیں تہاڈی خطا بھی کوئی نہیں لیکن سونیا انیاں لمبیاں لمبیاں نمازاں تے لمبے لمبے قیام کیوں نہیں اتنے لمبے رکوع و سجود کیوں نہیں آقا فرماندے نے عائشہ رب نے عظمتاں بڑیاں عطا کیتیاں رب نے شاناں بڑیاں عطا کیتیاں پھر کیوں نہ ہووے میں اللہ دا قرآن پڑھ کے میں لمبے لمبے نوافل پڑھ کے لمبے لمبے رکوع و سجود کر کے رب دا شکر گزار بندہ ہی کیوں نہ بن جاواں واہ سبحان اللہ میرے آقا دا پیار اللہ دے قرآن نال کس انداز دا لوگوں چشمے فلک نہیں انج دا منظر بھی دیکھے آؤ ایک دن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم لوگوں رات دیاں تنہائیاں اندر آقا مصلی امامت تے آ گئی نہیں آقا مصلی پاک تے تشریف لے آئی نہیں لوگوں رات دیاں تاریکیاں تے رات دیاں تنہائیاں اندر آقا ہاتھ بن کے کھڑی نہیں تے آقا پڑھ دینے وَإِن تُعَذِّبْهُمْ فَإِنَّهُمْ عِبَادُكَ وَإِن تَغْفِرْ لَهُمْ اے عرشاں والے یا صحاب اگر عذاب دیویں تے پھر بھی تیرے بندے نہیں اگر معاف کر دیویں مالکہ پھر بھی تیرے بندے نہیں لوگوں کننا پیارا اندازے اپنے رب نو منان داؤ آقا ترلے پہمار دینے رب دے سامنے میرے آقا قیام دی حالت اندر بس ایک کی آیت مبارکہ دی تلاوت فرمائی جا رہے نہیں ایک کی آیت مبارکہ میرے آقا پڑھی جا رہے نہیں لوگوں تلاوت کر دیاں ابن نماز فجر دا ٹائم ہو گیا اذان آ گئی ہے پھر میرے آقا نے تلاوت بند کی تھی میرا بھی توجہ کر میں دسنا کی جانا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا میری مکی مدنی سرکار اللہ دے قرآن نال پیار بڑھاؤ رب دے قرآن نال محبتاں بڑھیاں انیاں لمبیاں تلاوتاں دے باوجود آقا دعا کر رہے نہیں اے عرشاں والے صاحب قرآن نو میرے دل دی بہار تے رونق بنا دے حافظ شبیر عالم صاحب پوری رات آقا علیہ السلام قیام دی حالت اندر نبی پاک علیہ السلام ایک رکعت دے اندر 5 سوا 5 سپاریاں دی تلاوت فرما کے ایک کی آیتوں بار بار پڑھ کے فرددہ مرارن ایک بار پڑھیا 2 بار پڑھیا 10 بار پڑھیا 20 بار پڑھیا لوگوں بار بار پڑھیا کئی بار پڑھیا آقا نے ایک کی آیت دی تلاوت کر دیا اور پوری رات گزار دیتی پھر بھی اللہ کولوں دعا کر رہے نے اللہ قرآن نو میرے دل دی بہار بنا دے اللہ قرآن نو میرے دل دی رونق بنا دے اور دنیا کائنات دے لوگوں کیسا عظیم پیغمبر ہے اور کنہ رب دے قرآن نال پیارے کنی رب دے قرآن نال محبت ہے ساری کائنات تو زیادہ قرآن دی تلاوت بھی فرما رہے نے پھر بھی رب کولوں قرآن دے بارے دعاواں فرما رہے ہیں اسی کدے ان قرآن دی تلاوت کیتی اسی کدے اتنا لمبا قیام کیتا ہے میرے پیارے بھائیو پوری دیانتداری نال سوچے آجے میں ہاتھ کھڑے نہیں کروانے پوری دیانتداری نال اپنے زمین نو جھنجوڑ کے اپنے آپ کو لو سوال کرے آجے کہ رمضان مبارک جدوں دا گزرے ہے اودوں تو لے کے ہون تک کیا اسی ایک مرتبہ بھی اللہ دے قرآن دی تلاوت مکمل کر لئیے ایک رمضان تو لے کے دوسرے رمضان مبارک تک کیا سی اللہ دے قرآن دی ایک مرتبہ بھی تلاوت مکمل کرنے یا بس امام صاحب نے پڑھ لیا خطیب صاحب نے پڑھ لیا سی سن کے اسے دے اکتفا کر لیا نہ میرے پیارے بھائیو اللہ دے قرآن نال پیار پاؤ اللہ دے قرآن نال محبت پاؤ آج دی مجلس اور آج دے پروگرام دا عنوان ہی یہی ہے عظمت قرآن شان قرآن محبت قرآن اللہ دے قرآن نال پیار ان کر جویں دا میرے محبوب پیغمبر علیہ السلام دے صحابہ نے اللہ دے قرآن نال پیار کیتا ہے جویں دا نبی پاک علیہ السلام نے اللہ
دے قرآن نال پیار کیتا ہے. میں سڑکے جاواں پوری پوری رات آقا قرآن دیاں تلاوتاں فرماندے نے پھر بھی دل نہیں بھردا. کدی کسے چوک اندر جا کے اللہ دا قرآن سنا رہے نے, کدی کسے مجلس اندر جا کے اللہ دا قرآن سنا رہے نے. لوگاں نے شاعر آکھیا, لوگاں نے مجنون آکھیا, لوگاں پتھر مارے, ظلم کیتے, ستم کیتے, گالیاں دیتیاں, بیٹیاں تے ظلم و ستم کر کے شہیر کر دیتا. لیکن سونے محمد صلی اللہ علیہ وسلم دا اللہ دے قرآن نال پیار ہے نا کہ آقا ماراں کھا کے, پتھر کھا کے, ظلم و ستم برداشت کر کے اللہ دے قرآن دیاں تلاوتاں فرمائی جا رہے نے. اللہ دا قرآن دن رات آقا تلاوت فرما رہے نے. دعا کریا کر اللہ اپنی رحمت نال سانو سارے انو قرآن دی محبت اور پیار نصیب فرما دیں. اچھی کو آمین. نبی پاک دا پیار اور نبی علیہ السلام دے صحابہ دا اللہ دے قرآن نال پیار. توجہ کرنا ذرا غور فرمانا. عزیزان من آ میرے مسلمان ویرا, رب دے نبی, جگ دے نبی, رب دے حبیب علیہ السلام میرے آقا میری مکی مدنی سرکار نے فرمایا لوگو اقرأ القرآن فإنہو یاتی یوم القیامہ شفیعا لأصحابی. فرمایا دنیا کائنات دیو لوگو اللہ دے قرآن دی تلاوت کریا کرو, رب دا قرآن پڑھیا کرو. کل قیامت دا دن ہوئے گا, میدان محشر لگیا ہوئے گا, جس دن نہ بھائی بھائی دے کام آئے گا, نہ اولاد ماپیاں دے کام آئے گی, نہ ماپے اولاد دے کام آؤں گی, نہ دنیا دیاں دولتاں انسان دے کام آنگیاں. اے دنیا نہیں بندی بندے دی تے بندہ جانی دنیا دا کر لوگ بنائی پھر دینے. اے اڈا فانی دنیا دا کل قیامت دا دن ہوئے گا جدوں کوئی کسی دے کام نہیں آئے گا. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا, میری مکی مدنی سرکار نے فرمایا اور دنیا کائنات دیو لوگو اس دن اللہ دا قرآن سفارسی بن کے رب دی عدالت اندر آ جائے گا. رب دا قرآن تہاڈیاں سفارشاں لے کے اللہ دی عدالت اندر آ جائے گا. اور لوگو جندہ سفارسی قیامت دے دن قرآن بن گیا. اللہ پاک اس بندے نو جہنم تو آزاد فرما دیں گی, جنت دا مہمان بنا دیں گی. آ میرے اویرا, میرے پاک پیغمبر علیہ السلام نے قرآن دے بارے انجویتے فرمایا یوتا یوم القیامہ بالقرآن و اہلہ الذین کانوا یعملون بہ. فرمایا دنیا کائنات دیو لوگو کل قیامت دا دن ہوئے گا, میدان محشر اندر اللہ دا قرآن آئے گا اور او لوگ آؤں گے یعملون بہ جڑے اللہ دے قرآن تے عمل کر دے ہوں گے, جڑے رب دے قرآن دیاں تلاوتاں کر کے اللہ دا قرآن پڑھ کے اندہ علم حاصل کر کے پھر رب دے قرآن دے مطابق اپنی زندگی بسر کر دے ہوں گے. جنہاں دے لیل و نہار اللہ دے قرآن تے عمل کر دیاں لوگوں گزرے ہوں گے. آقا فرماندے نے او لوگ بھی اللہ دے دربار اندر آؤں گے, ادھر رب دا قرآن آئے گا. حضرات ان غور کرے آجی, میں نقشہ بیان کرنا چاہنا. رب دی عدالت لگی, ہر بندے نو اپنی فکر, ادھر او بندہ آ رہا بھی جن نے دنیا تے رہ کے اللہ دے قرآن نال پیار کیتا, رب دے قرآن نال محبت کیتی. آقا فرماندے نے اے حساب و کتاب لئی اللہ دے دربار اندر انو پیش کیتا جا رہی ہے. تقدمہ سورۃ البقرہ و آل عمران. فرمایا دنیا کائنات دیو لوگوں سورۃ البقرہ اور سورہ آل عمران یہ دوڑ کے اللہ دے دربار اندر جان گیاں تو حاجانی ان صاحبہما اپنے اس ساتھی دے بارے اللہ دے دربار اندر سفارش کرن گیاں, مالک حقیقی دے سامنے التجا کرن گیاں, رب دی عدالت اندر جھگڑا کرن گیاں. عرشاں والا رب رحمان انہاں صورتاں دی سفارش نو قبول کر
کے اپنے بندے نو جنت دا داخلہ عطا فرما دیں گے۔ میرے ویرو یہی وجہ میرے پیغمبر دے صحابہ اللہ دے قرآن نال پیار کر دی نظر آؤندے نہیں۔ رب دا قرآن پیغمبر دے صحابہ نال محبتاں کردہ نظر آندے۔ حضرات ذرا غور کرے آجی، اگر میں سیرت پڑھاؤں، اگر میں تاریخ پڑھاؤں، اگر میرے پیغمبر دے صحابہ دا دور پڑھاؤں تے میں نو انج لگ دے کہ میرے محبوب پیغمبر دے صحابہ گلیاں بستیاں اندر، چوکاں چرائیاں اندر، گلیاں بازاراں اندر، اپنے گھراں اندر، رات دیاں تاریکیاں اندر، دن دے اجالیاں اندر اللہ دے قرآن دیاں تلاوتاں کر دی۔ پیغمبر دے اصحاب نظر آؤندی نہیں۔ لوگوں اے کونی افضل البشر بعد الانبیاء سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی اللہ دے قرآن نال تعلق، رب دے قرآن نال پیار کینا، لوگاں پتھر مارے نہیں، لوگاں ظلم کیتا، لوگاں زیادتیاں کیتیاں نہیں۔ میرے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو ہجرت کرم تے مجبور کر دیتا۔ پیارے صدیق اکبر نے اپنا سامان بننے گھٹڑی اٹھائیے تے صدیق چل پیا۔ صدیق آج مکہ چھڑ کے جا رہی ہے، اگے آیا ابن داغینہ آن کے آندہ ابو بکر پیارے دستے سہینہ کتھے جا رہی ہیں؟ فرمایا تیری قوم دے لوگ، تیرے علاقے دے لوگ نہیں رحم دین دی، اس واسطے مکہ چھڑ کے آج ہجرت کر کے جا رہے ہیں۔ آندہ ابو بکر یار تو بڑا صلہ رحمی کرن والا، تو لوگاں دے کام آن والا، تو لوگاں دے نال اچھائی کرن والا، تیرے جیا بندہ شہر چھڑ کے نہیں جانا چاہیے، میں تینوں لے کے جانا۔ حضرات جڑی بات میں عرض کرنا چاہنا، میرے پیغمبر دے صحابہ اللہ دے قرآن نال پیار کرن والی، میرے پیغمبر دے جانثار، میرے پیغمبر دے فداکار، اللہ دے قرآن نال محبتاں تے پیار کس انداز نال کر دینی۔ پیارے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ واپس پلٹ کے آئے نہیں۔ ابن داغینہ پوچھ دے لوگوں آخر وجہ کی، کیوں ابو بکر نو ستایا جا رہی ہے، کیوں ابو بکر نو ہجرت کرن تے مجبور کیتا جا رہی ہے، کیوں ابو بکر تے ظلم و ستم کیتے جا رہے ہیں؟ ایک کی جواب ملے آندے نے ابن داغینہ اسی اس واسطے انہوں ہجرت کرن تے مجبور پہ کرنے ہوں، اس واسطے انہوں پہ مارنے ہوں، اس واسطے اسی اندے تے ملک بدر دے آرڈر جاری کر دیتے ہیں۔ اندی وجہ اے کہ اے اللہ دے قرآن دیاں تلاوتاں کردائے، اے اللہ دا قرآن پڑھ دے، اے رب دے قرآن دیاں تلاوتاں اس انداز نل کر دے۔ اندی آواز بڑی پیاری، اندہ انداز بڑا پیارا، لوگوں جدوں دل لگا کے قرآن پڑھے آ جائے پھر اللہ تاثیر پیدا فرما دیا کر دینی۔ آمدے نے صدیق قرآن پڑھ دے، ساڑیاں عورتاں بھی قرآن سن دیاں نے، ساڑے چھوٹے چھوٹے بچے بھی آکے صدیق کولوں قرآن سن دینی۔ اس واسطے اسی انہوں قرآن نہیں پڑھن دینا، انہوں کو اپنی آواز آہستہ کر لئی، اے اپنے کارم در قرآن پڑھی، اے باہر علل اعلان قرآن دیاں تلاوتہ نہ کری۔ میرے صدیق نے جواب دیتا، فرمایا ابن داغینہ میری گل کن کھول کے سن لے، صدیق دا پیار اللہ دے قرآن نال، صدیق دیاں محبتاں اللہ دے قرآن نال نہیں، سارا کچھ جاندے تے چلا جائے، صدیق قرآن نہیں چھڑ سکدا، صدیق اللہ دی قرآن دیاں تلاوتاں کرے گا، لوگ ظلم کرن تے کری جان، لوگ پتھر مارن تے ماری جان، لوگ گالیاں دین تے دئی جان، لوگ ہجرت تے مجبور کرن، صدیق مکہ تے چھڑ سکدا لیکن قرآن چھڑ سکدا۔ بولو صدیق قرآن
نہیں چھڑ سکدا. کیوں؟ وجہ کی ہے میرے محبوب پیغمبر علیہ السلام بھی اللہ دے قرآن نال پیار کرن والے, میرے آقا بھی رب دے قرآن نال محبت فرمان والے, میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ بھی اللہ دے قرآن نال پیار کرن والے. سنو دنیا کائنات دے لوگو, میرا صدیق بھی رب دے قرآن نال پیار کرے, میرا فاروق بھی اللہ دے قرآن نال پیار کرے, میرا عثمان بھی اللہ دے قرآن دیاں تلاوتاں کرے. لوگو کون ہے سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ, جڑے فرماندے نے لوگو میری زندگی اندر انج دا دن کدی گزریا کوئی نہیں کہ میں قرآن نو کھول کے اپنے سامنے رکھ کے تلاوت نہ کیتا ہوئے. ہر روز قرآن نو سامنے رکھ کے میرا عثمان تلاوت کرن والا. اج میری تیری تے حالت اے وے, سانو ہفتے گزر جاندے نے, سانو مہینے گزر جاندے نے, کئیاں نو پوری دی پوری زندگی گزر جاندی ہے. اللہ دا قرآن سامنے رکھنا نصیب نہیں ہوندا. میرے پیغمبر دے صحابہ جس دن قرآن سامنے رکھ کے اللہ دے قرآن دی تلاوت نہیں کر دے, دل بے چین ہو جاندا ہے, روح تڑپ جاندی ہے. کیوں؟ وجہ کی ہے میرے پیغمبر دے صحابہ رب دے قرآن نال پیار بڑا ہے, اللہ دے قرآن نال محبت بڑی ہے. میرے پیارے علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ وہ بھی اللہ دے قرآن نال پیار کرن والے. میرے پیغمبر دے بدری صحابہ رب دے قرآن نال پیار کرن والے. میرے پیغمبر دے احد والے صحابہ رب دے قرآن دیاں دن رات تلاوتاں فرمان والے. میرے پاک پیغمبر علیہ السلام دے خیبر والے صحابہ, خندق والے صحابہ, میرے پیغمبر دے اسرا مبصرہ اللہ دے قرآن دیاں دن رات تلاوتاں فرمان والے, دن رات اللہ دے قرآن دیاں تلاوتاں کرن والے. اور میں صدقے جاواں میرے پیغمبر دے صحابہ دی عظمت دے کیا کہنے. سنو دنیا کائنات دے لوگو, پیغمبر دے صحابہ اللہ دے قرآن نال پیار, قرآن دا صحابہ نال پیار. میں تے ان کر کے دیکھے آ, میں تاریخ دیاں کتاباں اٹھائیاں, پوچھے آ میں تاریخ کولوں, میں پیغمبر دے صحابہ دی عظمت پڑھنا چاہنا, میں پیغمبر دے صحابہ کی شان بیان کرنا چاہتا ہوں. سنو دنیا کائنات کے لوگوں, تاریخ نے جواب دیا نا میرے بس کی بات نہیں, میں پیغمبر کے اصحاب کی عظمت بیان کروں اور اس کا حق ادا کر دوں, پیغمبر کے اصحاب کی شان بیان کروں اور اس کا حق ادا کر دوں. سنو دنیا کائنات کے لوگوں, میں نے سیرت کو پڑھا, سیرت کی کتابوں نے جواب دیا, سیرت نگاروں نے جواب دیا. ہمارے اندر اتنی جرت اور طاقت نہیں کہ ہم اصحاب پیغمبر کی عظمت کا حق ادا کر دیں. میں نے ادب کی کتابوں کو اٹھایا, جواب ملا نا ہماری جرت نہیں, ہماری ہمت نہیں کہ اصحاب پیغمبر کی عظمت بیان کریں اور ان کا حق ادا کر دیں. میں نے دائیں دیکھا, بائیں دیکھا, آگے دیکھا, پیچھے دیکھا, ہر طرف سے صحیح جواب ملا. دنیا کائنات کے لوگوں, پیغمبر کے اصحاب بڑے عظیم ہیں, وہ بڑی عظمت والے, بڑی شان والے, بڑے مقام والے. ان کی عظمت بیان کرنا اور حق ادا کر دینا ہمارے بس کی بات نہیں. ہاں خطیب بھی عظمت صحابہ بیان کرے, ادیب بھی عظمت صحابہ بیان کرے, معرخ بھی عظمت صحابہ بیان کرے. سنو دنیا کائنات کے لوگوں, میرے پیغمبر کے اصحاب کون ہیں؟ بڑے سے بڑا پیغمبر کے اصحاب کی عظمت بیان کرے. رب کعبہ کی قسم ہے, حق ادا نہیں ہو سکتا, حق تب جا کے ادا ہوتا ہے جب عظمت شان پیغمبر کے صحابہ کی ہو, رفعت پیغمبر کے صحابہ کی ہو اور بیان رب رحمان کا ہو, پھر عظمت صحابہ کا حق ادا ہوتا ہے. کون صحابہ؟ تاریخ نے بھی جواب دیا, تاریخ نے بھی معذرت کی, ادب نے بھی معذرت کی, سیرت نگاروں نے بھی معذرت کی. میں نے کہا آخر جاؤں کہاں سے ملے گی پیغمبر کے اصحاب کی عظمت, کہاں سے ملے گی پیغمبر کے اصحاب کی شان کہ ایسی عظمت ہو, ایسی شان ہو کہ عظمت بیان کرنے کا حق ادا ہو جائے گا. ہر طرف سے بیک آواز آئی, اگر عظمت صحابہ بیان کرنا چاہتا ہے رب کے قرآن کو پڑھ لے, عظمت صحابہ مل جائے گی. پھر میں نے اٹھایا اللہ کا قرآن, پوچھا قرآن سے, قرآن مجھے بتا صدیق کون ہے؟ جواب ملا والذین معہ. میں نے پوچھا فاروق کون ہے؟ جواب ملا
اشداء علی الکفار، میں نے پوچھا عثمان کون ہے؟ جواب ملا رحماء بینہم۔ میں نے پوچھا میرے پیغمبر کا علی کون ہے؟ جواب ملا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ میں نے پوچھا پیغمبر کے اصحاب کون ہیں؟ جواب ملا سیماہم فی وجوہہم من اثر السجود۔ میں نے پوچھا اے قرآن ذرا مجھے بتا، میں پیغمبر کے اصحاب کا دیوانہ ہوں، میں پیغمبر کے اصحاب کا پروانہ ہوں، میں پیغمبر کے اصحاب کا غلام ہوں۔ میرے پیغمبر کے اصحاب تو وہ عظیم ہستیاں ہیں جن کے گھوڑوں کے قدموں سے اٹھنے والی دھول اور چنگاریوں کی قسمیں قرآن اٹھاتا ہے، کیوں نہ میں ان کی نوکری کروں؟ رب کعبہ کی قسم میری مجبوری ہے پیغمبر کے اصحاب کو پیار کرنا، پیغمبر کے اصحاب سے محبت کرنا۔ میرا ایمان اس وقت تک مکمل نہیں ہوتا جب تک میں پیغمبر کے اصحاب سے پیار کا اظہار نہ کروں، پیغمبر کے اصحاب سے محبت کا اظہار نہ کروں۔ میں نے قرآن سے پوچھا ارے قرآن مجھے بتا تو صحیح کون ہے میرے پیغمبر کے صحابہ؟ جواب ملا پیغمبر کے صحابہ وہ عظیم ہستیاں ہیں جن کے بارے میں رب کائنات نے فرمایا ان المسلمین والمسلمات صحابہ والمؤمنین والمؤمنات صحابہ والقانتین والقانتات صحابہ والصادقین والصادقات صحابہ والخاشعین والخاشعات صحابہ والمتصدقین والمتصدقات صحابہ۔ لوگوں کون صحابہ؟ التائبون صحابہ، العابدون صحابہ، السائحون صحابہ، الراکعون صحابہ، الساجدون صحابہ، الآمرون بالمعروف صحابہ، والناہون عن المنکر صحابہ۔ کون صحابہ؟ جنتی صحابہ، میرے پیغمبر دے جان نثار صحابہ، میرے پیغمبر دے وفادار صحابہ۔ لوگوں کون صحابہ جڑے چل دے رب دی زمین تے نے قدماں دی آواز رب دی جنت اندر سنائی دیندی۔ عظمت صحابہ دا نعرہ اور اتنی مٹھی آواز، اور میرے پیارے بھائیو عظمت صحابہ دی گل صرف اپنی تقریر نو پھبان واسطے نہیں، رب کعبہ دی قسم ہے اے ملک مسلمانہ دا اے اسلام دے نام تے حاصل کیتا گیا ملک ہے، لیکن ہائے افسوس میرا دل مچل دا ہے، میرا سینہ پھڑ دا ہے جدوں میرے پیغمبر دے اصحاب تے علل اعلان زبانہ کھولیاں جاندیاں نے، علل اعلان میرے پیغمبر دے اصحاب دے بارے بکواس کیتے جاندے نے۔ سنو دنیا کائنات دے لوگو، صحابہ اکرام ساڈے ایمان دا حصہ، صحابہ اکرام ساڈا مان، صحابہ اکرام ساڈا پیار، صحابہ اکرام ساڈا ایمان نے۔ رب کعبہ دی قسم ہے اور لوگو صحابہ تے او صحابہ نے جنہاں دے ایمان نو اللہ پاک نے ساڈے لئی آئیڈیل بنایا، جنہاں دے ایمان نو اللہ پاک نے ساڈے لئی کسوٹی بنایا اور دسیا کہ لوگو اگر جاندے ہو رب تہاڈا ایمان قبول کر لے، میرے محبوب دے صحابہ جیسا ایمان بنا کے دکھا دیو، میں رب تہاڈے تے راضی ہو جاواں۔ صحابہ دا پیار اللہ دے قرآن نال، قرآن دا پیار صحابہ کرام نال۔ آخری دلیل عرض کر کے میں اپنی بات نو سمیٹا، میرے اور تھاڑے پیر و مرشد امام الانبیاء جناب محمد، پھر بولو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ عزیزان من میرے مسلمان ویرا، سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ، لوگوں کون عبداللہ بن عمر نے جنہ دے بارے باپ شکایت لے کے آیا، اللہ دے نبی جی، اللہ دے رسول، میرا بیٹا قرآن بہت تلاوت کر رہے، انہوں کو قرآن تھوڑا پڑھ لیا کرے، بہت زیادہ اللہ دے قرآن دیاں تلاوتاں کر رہے۔ آج شکایتاں آندیاں نے مولوی جی میرا بیٹا موبائل بہت چلان دے، مولوی جی میرا بیٹا آوارہ مجالس اندر بیٹھ دے۔ با صحابہ میں تہاڈی عظمت تو قرآن قربان جاواں، تہاڈیاں شکایتاں آندیاں نے تے اے آندیاں نے بیٹا قرآن بہت پڑھ دے، قرآن بہت تلاوت کر دے۔
قرآن دیاں تلاوتاں بہت زیادہ کردا ہے میرے پیارے بھائیو یہی سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن ٹھنڈے پانی دا گھٹ بھریا تے زارو کتار رون لگ گئے ساتھیوں نے پوچھا ویر عبداللہ کیوں رو رہے ہیں پانی پیتا ہے تے رون لگ گئے فرمایا مینوں اللہ دا قرآن یاد آ کی یاد آ گیا قرآن نال پیار ہوئے تے پھر قرآن یاد آندا ہے ورنہ لوگاں نو جگتاں یاد آندیاں نے لوگاں نو بے ہودہ لطیفے تے مذاق یاد آندے نے دوستانی مجلس دے اندر بیٹھ کے میں صدقے جاواں قرآن نال پیار اینا پانی پیتا ہے تے رب دا قرآن یاد آ گیا پوچھے عبداللہ قرآن کیویں یاد آیا پانی اور قرآن گل سمجھاؤ فرمایا اللہ دا قرآن کہہ رہے ہیں وَحِيلَ بَيْنَهُمْ وَبَيْنَ مَا يَشْتَهُونَ فرمایا لوگو کل قیامت دا دن ہوئے گا جہنمی لوگان دے درمیان اور اونا دی خواہشات دے درمیان اللہ رکاوٹ پیدا فرما دیں گی اللہ دیوار کھڑی کر دیں گی ساتھی ہور حیران ہو گئی آمدے نے ویر عبداللہ پانی پی کے جہنم دیاں گلاں یاد آ گئیاں گل سمجھ نہیں آؤندی فرمایا کیا تسی قرآن نہیں پڑھیا قرآن کہہ رہے ہیں لوگو کل قیامت دا دن ہوئے گا جنتی جنت اندر چلے جان گے جہنمی جہنم اندر چلے جان گے ایک وقت انجدہ آئے گا جنتی کہیں گے اللہ کئی ساڑے نال رہ کے دنیا تے اکٹھیاں کاروبار کرن والے کٹھے چلن پھرن والے اللہ آج او نظر نہیں پہ آؤندے اللہ فرمان گے او تے بدبخت جہنم دا ایندن بن گئے نہیں ایک کہیں گے اللہ اسی اونا نال گل کرنا چاہنے آؤ میرے پیغمبر دے غلام نے پھر اللہ دا قرآن پڑھے آؤ فرمایا بنادا اصحاب الناری اصحاب الجنہ ان افیزو علینا من الماء او مما رزقکم اللہ فرمایا جہنمی جہنم اندر ہونگے ادھر جنتی جنت دے بالا خانیاں وچوں جدوں انہاں نو مخاطب کرنگے جہنمی لوگاں دی سب تو پہلی جڑی خواہش ہوئے گی وہ کہیں گے ان افیزو علینا من الماء رب دا واسطہ جے اسی تے تھک گئے ماراں کھا کھا کے اسی تے ہلاک ہو گئے جہنم دے اندر جل جل کے کوئی پانی دی گھوٹی پلا دیو نا جواب ملے گا قالو ان اللہ حرمہما علی الکافرین اے بد نصیب و بدبختو اللہ نے تہاڈے تے جنت دا کھانا بھی حرام کر دیتا جنت دا پانی بھی حرام کر دیتا سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے او میرے پیغمبر دے صحابہ ایہی وجہ بے آج میں پانی پیتا ہے تے اللہ دا قرآن یاد آگے آؤ اس واسطے میرے عبیرہ اگر چاہنا رب مینوں بھی دنیا آخرت دیاں عزتاں عطا کرے میرے پیغمبر نے فرمایا ان اللہ یرفع بهذا الكتاب اقواما ویضع به آخرین فرمایا دنیا کائنات دیو لوگو اس قرآن دی وجہ تو اللہ لوگانو عزتاں عطا کر دین دینی اسے قرآن دی وجہ تو لوگ ذلیل و خوار ہو جان دینی میرے عبیرہ میرے پیغمبر دے صحابہ نے گھر بیٹھے ہیں قرآن پڑھے بازار اندر قرآن پڑھے دوستاں اندر قرآن پڑھے رات دیاں تاریکیاں اندر اللہ دا قرآن پڑھے دن دے اجالے اندر اللہ دا قرآن پڑھے یہی وجہ وے اللہ نے قیامت تک واسطے انہاں دیاں شاناں بلند فرما دیتیاں نے قیامت تک واسطے اللہ نے عظمتاں انہاں لوگاں دیاں بلند فرما دیتیاں جڑے قرآن تے عمل کرن والے بن گئے جنہاں نے قرآن دی عملی تفسیر بن کے دکھایا جنہاں قرآن تو نفرت کی تھی جنہاں قرآن تو جنہاں نے منہ پھیریا اللہ پاک نے انہاں نو دنیا اندر بھی لوگاں دے سامنے ذلیل کر دیتا کل قیامت نو بھی وہ ذلیل ہو کے جہنم دا ایندھن بن جان گے میرے پیارے بھائیو جڑا چاہندا ہے رب عزتاں عطا کرے رب
نشانہ عطا کرے رب دے قرآن نال پیار پا لو اللہ کولو دعا کریا کرو اللہ قرآن نو ساڈے دلاں دی بہار بنا دے اللہ قرآن نو ساڈے دلاں دی رونق بنا دے اللہ قرآن نو ساڈے دلاں دی ٹھنڈک بنا دے انشاءاللہ جدو اس انداز نال اسی قرآن نال پیار کران گے اللہ دنیا آخرت بہتر فرما دیں گے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمان آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین